صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ تو میں تھوڑا ٹائم بچانا چاہنا عشق علی ہے پیار علی ہے نعرہ حیدری ذرا سجدہ چاہتے نعرہ حیدری ذرا سٹیج والے سارے ملتے نعرہ حیدری پورا زور لاتے ہتھوں کو لہرا دے نعرہ حیدری ذرا پورا آواز لا دے نعرہ حیدری عشق علی ہے پیار علی ہے دل ہے علی دلدار علی ہے عشق علی ہے احمد ہے اتبار خدا میری واری سبحان اللہ پرسو اکسو ذرا سینے دا زور لا دیا کو سبحان اللہ احمد ہے اتبار خدا اتبار خدا کا احمد کا اتبار علی ہے احمد کا اتبار علی ہے دل ہے علی شیر پڑھدا پیاں تے ٹائم بچاندا پیاں شیر کیسے میں سبحان اللہ آکھسو تساں ہی آکھسو کس کے نکاح میں تو نے کہا حقدار علی ہے حق نے کہا حقدار علی ہے دل ہے علی دلدار علی ہے عشق ایک دفعہ پڑھو چاہے ہاتھوں کو لہرا دے جھنڈے بنا دے پڑھو چاہے عشق علی ہے پیار علی ہے دل ہے علی دلدار علی ہے بھائی طالب مہروی صاحب جی اللہ پاک آپ کو سلامت رکھے ماشاءاللہ سبحان اللہ میں اس وقت فی الفور عالم اسلام گیٹ ول بھری ایک گیٹ تے بندے میں کچھ نہیں پہلے
آخر میں 50 سال دا بندہ تے میں 50 سال ہی کم کیتی ہے نکا جام تے اے گیٹ وچ کوئی بندہ نہ کھڑا اے بھمن واسطے جا بنی پی گیٹ وچ کوئی ٹک ماں دا واسطے بندہ ماں دلی منے دل مشرف دا واسطہ جا بہ میں اے میاں گیٹ چھوڑ دو پیارے عالم اسلام دے عظیم نات خان جنہاں دا بابا بیک وقت نات خان بھی ہے قاری قرآن بھی ہے عالم دین بھی ہے فارسی بھی جاندا ہے دور حدیث بھی کیتا ہے جے کوئی نعت شریف دے وچ بندے نہ بولے نعت والا اللہ دا قرآن پڑھدا ہے قرآن نہ سنے تے والا حضور دی حدیث پڑھدا ہے اون بندے کو 4 بجے رات دے جو میک ملے معلوم تے محفل مغرب تو بعد ہون شروع تھئی ہے ایک خاصا ہیکاری شفقت رسول دا میں انہاں دے صاحبزادے ڈاکٹر حسنین شفقت رسول میروی میرے بھتیجے انہاں دی خدمت وچ عرض گزاراں آپ تشریف گنا سن کریم آقا دی پاک بارگاہ وچ انہاں دے فل فور بعد عالم اسلام اور سریکی خطہ دے بڑے عظیم ثنا خان بھائی عامر نواز تحفہ صاحب اپنی حاضری پیش کرے سن تساں سارے سجن ایسا روز محفلیں جانے ہیں سنن والے تے پڑھن والے ایک خاص طبقہ ہے جڑے حضور دیاں محفلیں جانے ہیں تے او بڑے خوش نصیب ہیں تساں ایک نعرہ سنو ڈاکٹر صاحب اپنی حاضری پیش کریں دے پین نعرہ تکبیر این اللہ اکبر نہ تکو کیڑی زبانی تھی نعرہ تکبیر جنہ کو اللہ رسول پوری طاقت دیتی ذرا ہاتھ چاہتے بولو نعرہ تکبیر اللہ اکبر 6-7 بندے اللہ دے نام تے ہاتھ نہیں چاہے آخر وہ کڈن چاہے سن نہ چاہے سن تاخر آپے چوہے سن نعرہ تکبیر ہاتھ چاہتے ذرا فرنٹ والے بندے اونچا بولو نعرہ تکبیر سٹیج والے پاسو بھی آواز آنی چاہیے نعرہ تکبیر سارے بندے ہاتھ چاہتے نعرہ تکبیر پورا زور لا دے نعرہ رسالت ہتھاں کو جھنڈے بنا دے نعرہ رسالت پورا زور لا دے نعرہ رسالت نعرہ حیدری آواز لا دے نعرہ حیدری پورا زور لا دے نعرہ حیدری تاج دا